السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا
کی بڑیائی بڑائی یکتائی تنہائی شہنشائی ہر قسم دی وڈیائی اللہ رب العزت دی ذات واسطے خاص ہے۔ امگن تلا تعداد بے شمار درود و سلام آمینہ دلال شیمہ دے ویر رب دے حبیب امام الانبیاء امام الاتقیاء امام الصلحاء امام المرسلین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے۔ سامعین محترم، جو آیت کریمہ میں تساں احباب دے سامنے تلاوت فرمائی ہے، اس آیت دے اندر اللہ رب العزت نے نبی علیہ السلام دے 7 وصف بیان فرمائے نے، جنہ دے اندروں ایک وصف اللہ رب العزت نے نبی دا بیان فرمایا داعیاً الی اللہ، کہ اللہ رب العزت دی طرف بلانے والا، اللہ دی توحید دی دعوت دینے والا، اللہ دی یکتائی دیاں دعوتاں دینے والا، اور کائنات دے جتنے بھی انبیاء اس کائنات دے اندر آئے نے، ساڑے نالوں بڑھ کے اللہ رب العزت نے اپنے آخری نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جو شان عطا فرمایا ہے وہ کسی نبی نو نہیں عطا فرمایا، اور کل قیامت دا دن ہوئے گا، نبی علیہ السلام دے ہاتھ دے اندر حمد دا جھنڈا ہوئے گا۔ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک جتنے بھی نبی نے، سارے انبیاء میرے محبوب دے جھنڈے دے تھلے ہون گے، اور جس طرح اللہ رب العزت نے دوسرے انبیاء دی یہ ذمہ داری لگائی سی، اسی طرح ہی امینہ دلال علیہ السلام نو بھی اللہ رب العزت نے اپنی دعوت دی عظیم ذمہ داری سونپ کے اس کائنات دے اندر مبعوث فرمایا ہے۔ آمینہ دلال دے عام دا مقصد ہے کہ صرف اللہ رب العزت دی توحید دی دعوت دینا، قرآن و حدیث دی لوگاں نو دعوت دینا۔ قرآن کریم دے اندر کئی مقامات ایسے نے جڑے اس بات دی دلالت کر دینے کہ آمینہ دلال دے عام دا مقصد صرف اور صرف دعوت اللہ ہے۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر میں 4 مقام تساں احباب دے سامنے تلاوت کرانگا، جنہ دے اندر آمینہ دلال دی بعثت دے آن دا مقصد اللہ رب العزت نے بیان فرمایا ہے۔ اللہ فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ اللہ فرمان دینے سونیا محبوبہ، اساں توانو اس کائنات دے اندر ڈران والا تے خوشخبریاں دین والا بنا کے بھیجے آئے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرمان دینے اِنَّا أَرْسَلْنَاكَ بِالْحَقِّ بَشِيرًا وَنَذِيرًا وَلَا تُسْأَلُ عَنْ أَصْحَابِ الْجَحِيمِ۔ اللہ فرمان دینے پیارے اللہ ڈلیا میرے اساں توانو حق دے نال مبعوث فرمایا ہے، اور ڈران والا تے خوش خبریاں دین والا بنا کے بھیجے آئے۔ اے کائنات دیا امامہ تیرے کولوں جہنم دے لو، جہنم دے لو، جہنم دے لو، جہنم دے لو،
لوگاں دے بارے سوال نہیں ہوئے گا، جڑے لوگ جہنم جان گے انہاں دے بارے تیرے کو نہیں پوچھیا جائے گا۔ اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ بابرکت او ذات جن نے اپنے بندے نو فرقان دے کے نازل فرمایا ہے تاکہ جہان والے نو ڈران والا بن جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا۔ اللہ فرماندے نے میں اپنے بندے نو شاہد بنایا ہے، ومبشرا ونذیرا، میں خوشخبریاں دین والا بنایا ہے، میں ڈران والا بنایا ہے، وداعیا الی اللہ بإذنہ۔ اللہ فرماندے نے میں اپنے پیارے پیغمبر نو داعیا الی اللہ بنا کے مبعوث فرمایا ہے۔ اے چار مقام نے جنہاں دے اندر اللہ پاک نے نبی دی بعثت دا مقصد بیان فرمایا ہے۔ آؤ میں اللہ دے قرآن دے اور مقام پڑھا جنہاں دے اندر اللہ پاک نے اپنے نبی نو حکم دیتا ہے سونیا میرا پیغام لوگاں تک پہنچانا ہے۔ 6 مقامات تے اللہ پاک نے اپنے نبی نو حکم فرمایا ہے۔ پہلا مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنۃ وجادلہم باللتی ہی احسن۔ اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے فلذالک فادع واستقم۔ اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے فذکر بالقرآن من یخاف وعید۔ اللہ دے قرآن دا پنجواں مقام اللہ فرماندے نے فذکر فما انت بنعمت ربک بکاہن ولا مجنون۔ اللہ دے قرآن دا 6واں مقام اللہ فرماندے نے فذکر انما انت مذکر۔ لوگوں یہ 6 مقام نے جنہاں دے اندر اللہ نے اپنے محبوب نو حکم دیتا ہے سونیا تیرا کام ہے میرے دین دیاں دعوتاں دینا، سونیا تیرا کام ہے لوگ تینوں جو مرضی کہن، سونیا لوگ تینوں کاہن کہن، لوگ تینوں مجنو کہن، لیکن کائنات دے امام تو اپنے کام کر دیا رہنا، لوگ اپنے کام کر دے رہن۔ لوگوں میرے محبوب علیہ السلام نے جدو دعوت دا کام شروع کیتا میرے محبوب علیہ السلام غار حرا دے اندر نے میرے آقا تے جبریل وحی لے کے آیا ہے۔ میرے آقا جدو وحی نازل ہوئی میرے آقا پریشان ہو گئے، بڑے خوف زدہ ہو گئے۔ پھر اللہ پاک نے وحی دا سلسلہ تھوڑی دیر واسطے منقطع کر دیتا ہے، بند کر دیتا ہے تاکہ آمنہ دے لال تے جڑا خوف تاری ہویا ہے اے دور
ہو جائے، آمنہ دے لال دیاں پریشانیاں دور ہو جان، اور انہاں دے دل دے اندر وحی دے انتظار دا شوق پیدا ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ صحیح البخاری دے اندر روایت موجود ہے، جابر بن عبداللہ اس حدیث دے راوی نے، کائنات دے لوگو آمینہ دے لال فرماندے نے میں اس طرح تریا جا رہا ہاں، میں چلدا جا رہا ہاں، مینوں آسمان تو غیبی آواز آئی ہے، میں آسماناں دی طرف نظراں اٹھائیاں نے، اوہی فرشتہ جیڑا غار ثور دے اندر غار ہرا دے اندر میرے کولو اللہ دا پیغام لے کے آیا سی، اللہ رب العزت دا نمائندہ تے سفیر بن کے آیا سی، اوہی فرشتہ زمین تے آسمان دے درمیان ایک کرسی تے بیٹھا ہے۔ میرے آقا فرماندے نے میں پھر ڈر جانا وا، میں خوف دی وجہ تو زمین تے جھک جانا، پھر میں اپنے گھر دے اندر آ کے اپنی بیوی سیدہ خدیجہ نو فرمایا دثرونی دثرونی، میرے اتے چادر اوڑھ دیتی جائے، میرے اتے چادر اوڑھ دیتی جائے، اور میرے اتے ٹھنڈا پانی بہا دیتا جائے۔ میرے آقا فرماندے نے میں چادر لے کے تے لیٹ جانا وا، پھر میرے اتے ٹھنڈا پانی بہا دیتا جاندا ہے، پھر آسمان تو اللہ رب العزت جبریل نو بھیج دیندے نے، اور وہی نازل فرمائی یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر۔ اللہ نے آسمان تو اے آرڈر جاری کر دیتے نے، یا ایھا المدثر، او چادراں لے کے سون والے او آرام کرن والے ان آرام دے ویلے مک گئے نے، سونیاں سون دیاں گھڑیاں ختم ہو گئیاں نے، قم سونیاں کھڑا ہو جا، اے سونیاں توحید سنان واسطے کھڑا ہو جا، اے سونیاں لوگاں نو میریاں دعوتاں دین واسطے کھڑا ہو جا، اے سونیاں کھڑا ہو جا، اے میرے پیاریا کفر و شرک دے مقابلے چ کھڑا ہو جا، جاہلیت دے رسم و رواج دے مقابلے چ کھڑا ہو جا، لات تے منات دے مقابلے چ کھڑا ہو جا، عزا تے حبل دے مقابلے چ کھڑا ہو جا، شیطان دے مقابلے چ کھڑا ہو جا، قم سونیا کھڑا ہو جا، رحمان دی حمایت دے اندر کھڑا ہو جا، سونیا کھڑا ہونا تیرا کام ہے، تینو کامیابیاں کامرانیاں عطا کرنا میں رب العالمین دا کام ہے، سونیا کھڑا ہو جا، رسول اللہ بن کے کھڑا ہو جا، اے میرے سونیا خلیل اللہ بن کے کھڑا ہو جا، حبیب اللہ بن کے کھڑا ہو جا، اے میرے پیاریا امام الانبیاء بن کے کھڑا ہو جا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے قم فانذر، سونیا کھڑا ہو، لوگاں نو ڈرا، لوگاں نو میرے عذاب تو ڈرا، لوگاں نو کفر تو ڈرا، شرک تو ڈرا، میری پکڑ تے میری گرفت تو ڈرا، اور لوگ جیڑے لات تے منات دی پوجا کر دینے انہاں نو میرے عذاباں تو ڈرا، جیڑے لوگ قبراں حجراں تے شجراں کولوں ڈر دینے انہاں نو میرے کولوں ڈرا، اور انہاں دے دل دے اندر گل پا دے کہ جدے دل دے اندر رب دا ڈر پیدا ہو جائے او دے دل دے اندر کسے دا ڈر نہیں پیدا ہو سکدا، جیڑا رب کولوں ڈردا ہے پھر او حجراں تے شجراں تے قبراں کولوں نہیں ڈردا، او مردیاں کولوں نہیں جے ڈردا۔ وَثِيَابَكَ فَطَهِّرْ، سونیا محبوبہ وَرَبَّكَ فَكَبِّرْ، سونیا رب دی کبریائی دا نعرہ بلند کر دے، سونیا جیڑے لوگ لات تے منات دے نعرے لاندے نے، عزا تے حبل دے نعرے لاندے نے، اے سونیا انہاں نو میری تکبیر دا نعرہ دے، اے لات تے منات دے نعرے لاندے نے، تو میری کبریائی دا نعرہ بلند فرما، اے عزا تے حبل دے نعرے لاندے
جاندے نے، تو میری کبریائی دے نعرے انہاں نو عطا کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگو میرے محبوب نے ہن اللہ رب العزت دے حکم دے مطابق دعوت و تبلیغ دا کام شروع کر دیتا ہے۔ 3 سال میرے محبوب نے خفیہ طریقے دے نال دعوت دیتی ہے، اور کئی لوگ نہ میرے پیغمبر دی اس خفیہ دعوت تے اتے ایمان لے کے آئے نے، کئی لوگاں نے کلمہ پڑھ لیا ہے۔ پھر آسمان تو آواز آندی ہے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اے پیارے اپنے گھر والیاں نو بھی ڈرا، اپنے خاندان قوم قبیلے والیاں نو بھی میری دعوت دا پیغام دے۔ اللہ پاک دے حکم دے مطابق میرے محبوب نے اپنے گھر دے اندر اپنے خاندان والے لوگاں دی دعوت کی دی ہے، اور اس دعوت دے اندر تقریباً 40 تو 45 لوگ شریک نے۔ جدوں دعوت دا کھانا کھا لیا ہے میرے محبوب نے جے گل کوئی نہیں کیتی، ابو لہب پہلا بول پیا، آندا وے بھتیجیا ایسی سارے تیرے چاچے تے تیرے چچا زاد پائی تشریف فرماوا، جڑی گل کرنی ہے تو کر لے، لیکن ایک گل میری ذہن دے اندر بٹھا لے، ایک گل سن لے، وے جیڑا کام تو شروع کیتا ہے اے اسی پورے عرب دا مقابلہ نہیں کر سکدے، تیرا خاندان قوم قبیلہ پورے عرب والیاں دا مقابلہ نہیں کر سکدے، اس واسطے جیڑا کام تو شروع کیتا ہے اینو ایتھے ہی روک دینا۔ اللہ اکبر کبیرہ۔ لوگ ابو جال دی گفتگو سن کے میرے آقا خاموش ہو جاندے نے۔ پھر کچھ دنوں تو بعد میرے محبوب علیہ السلام نے اے دعوت واسطے لوگاں نو پھر اپنے گھر دے اندر دعوت تے بلایا ہے۔ اے دے اندر میرے محبوب علیہ السلام نے اپنے سارے خاندان والے قوم قبیلے والے لوگاں نو بلایا ہے۔ میرے آقا نے انہاں لوگاں نو اللہ رب العزت دی یکتائی دی دعوت دیتی ہے۔ سب تو پہلا اللہ دی حمد و ثنا بیان کیتی ہے، پھر قوم قبیلے والے نو یہ دسیا ہے لوگو اللہ تو علاوہ الہ کوئی نہیں، لا الہ الا اللہ پڑھ لو لوگو، اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ ابو لہب پھر بول پیندا ہے، ہمدا قوم والے قبیلے والے سن لو، اگر تسی ایدی حمایت کرو گے دنیا دے اندر ذلیل ہو کے رہ جاؤ گے، اگر ایدی حمایت کرو گے عرب والے لوگ تانوں نیست و نبوز کر دین گے۔ اجے مجلس ختم نہیں ہوئی، میرے پیغمبر دا چاچا ابو طالب بول پیندا ہے، آندا بھتیجیا جویں تیرا دل کردا ہے تو اپنیاں دعوتاں دے، میں تیرے نال ہاں، جدوں تک میری جند دے اندر جانے میں تیریاں حفاظتاں کراں گا۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگوں پھر طرح طرح دے میرے محبوب علیہ السلام نے اپنی قوم والیاں نو دعوت و تبلیغ کیتی ہے، کدی خلوت دے اندر، کدی جلوت دے اندر، کدی بدر دے اندر، کدی احد دے اندر، کدی طائف دے بازاراں دے اندر میرے محبوب نے اللہ رب العزت دی یکتائی دیاں دعوتاں لوگاں نو دتیاں نے۔ ایک دفعہ میرے محبوب علیہ السلام کوہ صفا تے کھڑے نے، میرے آقا فرماندے نے یا صباحو یا صباحو، ایک قوم عرب والیاں دا انداز سی لوگاں نو دشمن تو بچان واسطہ میرے آقا کوہ صفا تے کھڑے نے، اور لوگاں نو آواز لگائی ہے لوگو میری گل سنو، لوگو میری فریاد سنو۔ اللہ اکبر کبیرہ۔ ان عرب والے سارے لوگ نس کے تھے آ گئے، پہلا میرے محبوب نے اپنا کردار انہاں نو پیش کیتا ہے۔ میرے آقا فرماندے نے لوگو میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا ہے، کیا مینوں جھوٹا پایا جائے یا سچا پایا جائے؟ اے سارے یک زبان ہو کے آندے نے تیرے نالوں ود کے سچائی کوئی نہیں، تیرے نالوں بڑھ کے اساں صادق تے امین ویکھیا ہی کوئی نہیں۔ میرے آقا فرماندے نے اگر میں تانوں کہاں اس پہاڑی تو پیچھے ایک لشکر آ رہا ہے جڑا تواڈے تے حملہ کرن والا ہے، کیا تسی من لو
لو گے؟ اے سارے آندے نے ہاں اسی من لواں گے۔ میرے آقا فرماندے نے میں اللہ رب العزت دی طرفوں نبی بن کے آیا، مینوں اللہ پاک نے نبوت دا تاج میرے سر تے سجایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اینی گل کرن تو بعد نا میرے محبوب نے انہاں نوں ایک کلمے دی دعوت دتی، لا الہ الا اللہ۔ لوگ جدوں انہاں نے اینیاں گلاں سنیاں، ابو لہب ظالم تے بے ایمان اٹھیا ہے، آندا تبا لک علی ھذا جماعتنا، اے محمد تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، ہائے استغفر اللہ نعوذ باللہ۔ لوگوں میرے پیغمبر دا سگا چاچا جے، لوگوں میرے پیغمبر دا سگا چاچا ہے، اینو چاہیدا سی میرے پیغمبر دی حمایت کردا، لیکن اے دی بیوی جڑی ہے اے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی دشمن، اے بھی دشمن ہے، اے دی بیوی بھی دشمن ہے، اے میرے پیغمبر دیاں گستاخیاں کردا ہے۔ میں سیرت دی کتاب دے اندر پڑھیا کہ اے دی کندھ تے میرے محبوب دے مقام دی کندھ سانجھی ہے، جدوں میرے محبوب عبادتاں کر دے اے میرے محبوب تے گند سٹدا سی، میرے محبوب نو گالیاں دیندا سی، اور اے دی بیوی جنگلاں دے اندروں کنڈے لے آ کے رات میرے محبوب گلیاں دے اندر کھلار دی، جدوں آمینہ دا لال صبح عبادت کرن واسطے جائے اے دے پیراں دے اندر کنڈے چب جان۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگوں پھر اللہ میرے محبوب نے انہاں دیاں گلاں دا جواب کوئی نہیں دیتا۔ آسمان تو اللہ نے قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، ابو لہب تو تباہ و برباد ہو جائے، ابو لہب نو نہ دے مال نے نہ دی کمائی کوئی کم آئی ہے، اے اگ دا ایندھن بن جائے گا، اے بھی تے دی بیوی بھی جہنم دے اندر چلے جان گے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگ اے اوہی قوم قبیلے والے میرے محبوب دے خلاف ہو جاندے نے، میرے محبوب نو طرح طرح دیاں مصیبتاں دے اندر مبتلا کر دینے، تے مولا فرماندے نے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکھر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے، پھڑو مارو مارو دہائی دہائی، اے ساڈے معبوداں دا بے ادب جمیا، لئی پھر دا اکو خدا دی خدائی۔ لوگ 40 سالہ عرصہ میرے محبوب نے انہاں دے اندر گزارے ہے، اے اوہی لوگ سن جڑے آندے سن سونیا تو تے سچا ہے، سونیا تو تے صادق ہے، سونیا تو تے امین ہے، اے ہی میرے پیغمبر دے خون دے پیاسے بن گئے، کتے میرے محبوب نو پتھر مارے جا رہے ہیں، کتے میرے محبوب دے گل پاک دے اندر پرنے پا کے وڈ دیتے جا رہے ہیں، کتے میرے محبوب دے رستے دے اندر کنڈے کھلارے جا رہے ہیں، کتے میرے آقا سجدے اندر جاندے انہاں دے اتے گندیاں اوجڑیاں رکھیاں جاندیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگوں ہن میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا چاچا ابو طالب اے دے کول نہ ایک 11 بندیاں دا وفد آیا ہے، اے نان کے کہ ابو طالب اسی تیری وجہ تو تیری عزت کرنے ہاں، تیرا احترام کرنے ہاں، تیرے شرف دی وجہ تو اسی تیرے بھتیجے نو کچھ نہیں کہندے، اے ساڈے معبوداں نو برا بلا کہندا ہے، ساڈے معبوداں چ عیب کڈدا ہے، ساڈے معبوداں نو گالیاں دیندا ہے،
اس واسطے نو باز کر لے۔ میرے محبوب نے چاچے نو، میرے آقا میرے محبوب دے چاچے نے آمینہ دے لال نو بلایا۔ اس مجلس دے اندر ہی میرے آقا بھی تشریف فرمان ہے۔ ابو طالب فرماندے نے بھتیجیا وے یار قریش تے بڑے بڑے لوگ آئے نے، اس واسطے آندے نے انو اپنی دعوت تو باز رکھو، ان کو وہ جڑی یہ دعوت لوگاں نو دیندا ہے انو اپنے تک ہی رکھے، لوگاں تک نہ پھیلائے۔ میرے آقا فرماندے نے چاچا میں انہاں نو ایک کلمہ دینا وا، انہاں نو ایک کلمہ دسنا وا، اگر وہ کلمہ پڑھ لین گے تے عرب و عجم دیاں سرداریاں رب انہاں نو عطا کر دے گا۔ تے چاچا پوچھدا کلمہ کی ہے؟ میرے آقا پھر پڑھ دینے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ میرے آقا نے پھر کلمہ پڑھیا۔ اے سرداران قریش جلدی دے نال اٹھ کے تے چلے جاندے نے۔ میرے محبوب دے چاچے نے پھر میرے محبوب نو بلایا، بڑے پیار تے محبت دے نال سمجھایا، اے بھتیجیا ہن میں بڈھا ہو گیا واں، بھتیجیا میری عزت دا بھی خیال رکھنا، کام بہت زیادہ خراب ہو گیا ہے، پورا عرب ساڈے مخالف ہو گیا ہے، پورا عرب قبیلہ قوم قبیلہ ایک پاسے میں تے تو ہی رہ گئے ہاں۔ اے بھتیجیا ہن ذرا خیال رکھی، میری عزت دا بھی خیال رکھ۔ لوگوں جدوں میرے محبوب نے چاچے دی زبانوں اے گلاں سنیاں، میرے آقا دی اکھاں چوں آنسو جاری ہو گئے۔ اے ہوئی چاچا سی جن نے ساری عمر میریاں پرورشاں کیتیاں نے۔ لوگوں بچپن دے اندر میرے آقا جو دنیا تے کوئی نہیں آئے، میرے آقا دا باپ چلا گیا ہے، 6 سال دی عمر ماں دنیا چھڑ کے چلی گئی، 8 سال دے ہوئے تے دادا عبدالمطلب چھوڑ کے چلا گیا ہے۔ ہن جدوں میرے محبوب دیاں پرورشات کیتیاں ابو طالب نے، ہن جدوں موقع سی تعاون کرن دا، مددگار بنن دا موقع، چاچا بھی ساتھ چھوڑ رہا ہے۔ میرے آقا فرماندے نے چاچا تو میریاں پرورشاں کیتیاں نے، چاچا مینوں پالا پوسے مینوں جوان کیتا ہی، چاچا مینوں تیرے تو گلا شکوا کوئی نہیں، اگر تو ساتھ دیویں گا تے ٹھیک ہے، اگر نہ دیویں گا تے میں تے رب دی توحید دا ڈنکا بجا کے چھوڑاں گا، کیونکہ رب دا حکم ہے مینوں ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنۃ وجادلہم باللتی ہی احسن۔ مینوں تے رب دی طرفوں اے آرڈر ہے کہ سونیا میرا پیغام لوگاں تک پہنچانا ہی۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگو جیڑا بندہ بھی اللہ دی توحید دی گواہی دے گا، اللہ دی توحید دا پیغام لوگاں تک پہنچاوے گا، انہوں مصیبتاں پریشانیاں دا سامنا کرنا پئے گا۔ اے جڑی آیت مبارکہ میں تساں احباب دے سامنے تلاوت فرمائی ہے، اے دے اندر اللہ رب العزت نے 2 باتاں بیان فرمائیاں نے، ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنۃ، کہ لوگاں نو اللہ رب العزت دی طرف بلانا ہے، اچھے طریقے دے نال، اچھے اخلاق دے نال، بڑی پیاری گفتگو دے نال لوگاں نو اللہ رب العزت دی طرف بلانا ہے۔ کائنات دے لوگو اور دوسرے نمبر تے بات ہے کہ جیڑا بندہ بھی دعوت و تبلیغ دا کام کرے او دے تے فرض بندا ہے کہ اللہ دے رستے دی طرف لوگاں نو بلائے۔ جیڑا بندہ اللہ رب العزت دے رستے تو ہٹ کے لوگاں نو کسے دی دعوت دے گا او اللہ دا رستہ نہیں ہو سکدا، او کفر دا رستہ ہو سکدا ہے، اسلام دا رستہ نہیں ہو سکدا، او نفاق دا رستہ ہو سکدا ہے، امام دا رستہ نہیں ہو سکدا، شرک دا رستہ ہو سکدا ہے، توحید دا رستہ نہیں ہو سکدا۔ اور اللہ رب العزت نے ایک کرم نوازی میرے مسلک نو عطا کیتی ہے، میرے مسلک دے خطیباں نو ویکھ لو، کوئی امام ہے اونوں دیکھ لو، میری مسجداں دے اندر چکر لگا کے دیکھ لو، کوئی منبر تے خطیب کھڑا دسے گا وہ کسے امام دی بات نہیں کرے گا، اپنے باپ دی بات نہیں کرے گا، اپنے کسے بڑے یا چھوٹے دی بات نہیں کرے گا، وہ جدوں بھی بات کرے گا رب دے قرآن دی بات کرے گا، محمد دے
فرمان دی بات کرے گا او تو سانو امامہ دے قولاں ول بلانا ہے اسی تینوں محمد دے فرماناں ول بلانے ہاں تو سانو جاہلیت دے رسم و رواج ول بلانا ہے اسی تینوں قرآن و سنت ول بلانے ہاں اور کتھے یاد آئے مینوں یزدانی شہید رحمت اللہ علیہ وہ فرمایا کرتے سن اور چوم چوم کے پڑھیا کرتے سن او تو سدنائے سانو اماماں دے قولاں دے ول او تو سدنائے سانو اماماں دے قولاں دے ول او میں سدنا محمد دے فرماناں دے ول او تو سدنائے جہلیت دے رسم و رواجاں دے ول میں سدنا قرآن و سنت دے ول او تو سدنائے پنڈاں تے شہراں دے ول میں سدنا محمد دے پیراں دے ول او تو سدنائے خسریاں قوالاں دے ول میں سدنا بلالاں تے زبیراں دے ول اللہ اکبر کبیرہ اللہ پاک نے اپنے نبی نو حکم فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ اللہ رب العزت نے اپنے محبوب نے حکم فرمایا اے سونیا تیرا کام میں ساڈا حکم لوگوں تک پہنچا دینا جو تواڈے کول ساڈے وہی لے کے ساڈا فرشتہ آندا ہے اور لوگوں کولوں تانوں بچانا اے میں رب العالمین دا کام ہے۔ اور آمنہ دے لال نے اپنی ساری زندگی میرے محبوب دی سیرت نو پڑھ لو کتے میرے محبوب نے خلوت دے اندر جلوت دے اندر کتے بدر تے احد دے اندر کتے میرے محبوب علیہ السلام نے اوقاس دے میلیاں دے اندر کتے طائف دے بازاراں دے اندر میرے محبوب علیہ السلام نے دعوت و تبلیغ دا کام کیتا ہے۔ میرے محبوب نو کتے پتھر مارے گئے لیکن میرے محبوب نے دعوت و تبلیغ دے مشن نو نہیں چھوڑیا۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ جو کچھ سنیا سنایا اللہ اس دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔